ہائے وی لوہاں آس لائے نوں کاہدی ماریا اے۔ اور پندھیوں وی اکھیں بھائی جاندا جھل کے سارا۔ اوئے ماں، موت منصور دی اے تے سولی قاضیاں دی اے۔ میں دم دے اُتے ابراہیم والا گیا اے، بن دیہاڑا۔ ڈٹھی تیری قدرت واہ ربانی۔ تسی وی آکھو تے میں وی آہنا، انہاں قاضیاں دی شالا دنیا اُتے نویں جاسی بن کہانی۔ فجری ویلے فتح محمد اٹھ کے کول ساہ دے پھریا، او سبھو کہندا لکھ دا پڑھدی، اوس دیہاڑے قاضی دے پیڑ کلیجے نوں دھانی۔ آہدا جاپدا عاشق اللہ دا مار گھتیا، ہن بئے لیک مگروں مڈھوں کوئی نہیں لاہنی۔ بغداد شریف توں ڈکھن ندی پئی واہندی، جیہدے وچ کپری واہ کے لگدن پانی۔ ساہ ہجھ کے وچ لڑھن لگ پیا، آہدا اونج بدی بخشی مڈھوں نہ جانی۔ ہک چونڈی ساہ دی پلے بنھ لئی، آہدا گھر درود فاتحہ پڑھنا، گھڑی نہیں پئی آندی ہتھ ویہانی۔ او شیشی وچ بند چا کیتی، الباری دواواں والی چ رکھی، دلوں کر کے گل سیانی۔ کئی ڈنگ لگے، اک مریض آیا، آکھے قاضی میں بیمار چا روکنا، تے میزے دے ٹکی اے پیڑ پرانی۔ گھر قاضی دے لڑکی عمر جوان اوہدی، بچے اندروں لے آسی اوہدے نال دی دوجی نونہہ ہلانی۔ گئی لڑکی، اوہنوں سوہنا لگا رنگ دوا دا، ہک ذری چکھی لوں لوں دے اثر جا سوانی۔ او کئی ڈنگ لگیا اے، لڑکی دی ہون دی ہون نشانیاں نوں۔ اوئے گل بجھی اے کوئی نہ جانی۔ آ پتہ لگ گیا اے فتح محمد نوں۔ او چپائی وڈھ کے بہہ گیا، غرقیاں گل مالک نوں ایویں جا کے بانی۔ اور مہینہ ڈھوائے لڑکی نوں اشارہ، جس ویلے پچھلی رات خوابے وچ جگڑانی۔ ویلے دمی دیا دیا اے، اے وی اماں صاحب پھراؤن والا ولی اللہ دا۔ او ملیا دا اے تیرے گھر او لڑکا ہونا اے، نا شمع ستھرے رکھنا اے، اوئے برو کلمہ سولی آلے دی اے پکی اے نشانی۔ اے مہینے نال لڑکا پیدا ہویا اے۔ وچ مڑے دے راتی ہو گئے قاضی سٹ صغیر لوں۔ اک نہ لکھاں مچھی او شکار شوق کریندا اے، ویلے دمی دے ٹریا گھت وہیر نوں۔ او مڑائی اڈن لگ پیا، مڑے وچ ہرنی بنی آئے۔ او دیویو جوڑ نشانے آئے، وگیندا آئے تیر نوں۔ اے تیر ہرنی دو گھس گیا اے۔ اور مچھی کری آئی سو وٹکی نوں۔ آہدا وچ مڑے دے باغ ضرور ہونا اے۔ او جتھوں موڑ اٹھیے چگا کے شیر نوں۔ او مچھی بڑائی اڈیا اے۔ نظری چڑھیا باغ لگا ڈٹھا لا نذیر نوں۔ آہدا بابا سچے مالکا، میں کھانڈیا نال دے وانگ تے دھوبی دے خوشی توں وکھائیے مایا دلگیر نوں۔ اے تلیاں دے اُتے ہن لکھے چا لیا آیا۔ گھر لے جاندا اے سوہنے بدر منیر نوں۔ ستر وی ولی کلا دا۔ جیہڑے مٹھی اوڑ جگایا بار سریر نوں۔ اٹھ بہو لکھیا نا شمل پرہیز رکھنا اے۔ تیرے گھر برسات گزارن دے آئے۔ موڑ پردیسی جان چھڈ اخیر نوں۔ اک دیہاڑے باغ ضروری جاونا اے۔ اوئے بننے پیر پور ملتان دے جا کے سیر نوں شمس کھیڈن گیا اے۔ کوئی نہ بھمیا اے، اوئے وطن جنگل جا بنایا، کھاندا بن کے جان کریر نوں۔ او تھوڑ پیا ہور بنّا، اوئے 14 مڑ وریاں دی کڈھ کے اپیل نوں۔ اے ولی امان دریا دی وہہ گئی ویکھ کے آئے باندی اس ندی دے نیر نوں۔ او ہولی ہولی مارے سد ملاح نوں۔ او بیڑی آلے بھنویو دا، مڑ سٹیو پار فقیر نوں۔ انجے دکھاں دے سادھو مریندا اے۔ وے مورنی وے زمانے دے آئے، ہن سادھ مریندی رہ گئی اے۔ کیوڑے رو کیوڑے تے او چاندی ویر نوں۔ تیری مالکا قدرت ڈٹھی واہ نیاری۔ شمس پریج من دے اُتے بہہ گیا تے نبڑے سد ملاح نوں ماری۔ او کی کروگا؟ حالانکہ سوری شکار نہ پویا بات۔ پیا بائے سد ملاح نوں ماری۔ ملاح سد کے آکھیا، منی تے بہو فقیرا، تیں لے جاساں فیر آؤندی واری۔ ہن بہہ کے ملاح لدیا بار سوداگر دا۔ تے آکھیا، بہو تینوں فجری لے جانا۔ چاڑھ کے بیڑی پہاڑی، اتنی سن کے بہہ گیا رنگ ملنگ دا۔ وچ وجود دے چڑھی کوڑ قہاری، اس تلڑے دا وجہ بنا لیا۔ وچ دریا دے بہہ گیا سٹ کے ساڑی۔ بیڑی شمس دی چلی طرف ملتان دے۔ پیر بہاول حق دا طرف دریا دی جھاکی وچوں بیٹھا ساہواں لا کے تاڑی۔ اس آکھیا، اگے پیری پور ملتان آ، تے توں ہی او رہی بدھی آؤنا تاری۔ شالا بیڑی بڈی وچلے سن دریا دے، ریج جاسی علیہ ملتان دی ساری۔ شمس دی بیڑی وچلے سن ڈلا گئی تے دل دے نال دلیل گزاری۔ آہدا سیلر نوں سیلر نہیں بھوندا ہن، مینوں کسے ماری اے چوٹ مداری۔ ویہدا طرف ملتان دی پیر بہاول حق دا، ساہواں جھاکیو تاڑی لا کے بیٹھا سید بڈھو ولی اللہ دا قاری۔ شمس تریج آکھیا، بیڑی تاں میری بڈ جانا، تے تینوں سروں سنگ جمنے نیں چوکھدا جواب دینی ہٹن مول نوں دینا باری۔ او پیر بہاول حق دا کہ شالا بیڑی بنے لگی، میں جے سمجھی گل تمہاری۔ ایہہ شمس گئی کدی بیڑی بنے لگ جانا اے۔ ایہہ ڈھیل کیہڑی اے، تینوں وی چھڈنا ہن چباری۔ بیڑی جام لگی اے اتھ ملتان دے۔ او وی اے ساوگائی لائی کھڑکاری۔ اک شمس ٹریا جا، دوجا پیر بہاول حق دا۔ وچ ملتان دے آئے، دوویں بھائی گلاں کچاری۔ ڈٹھا تیری قدرت دیاں لہراں، شمس دے ہن بڈیرے وچ ملتان دے، کردا پھرے سیل بازاراں، سیل کریندا ڈیرے سیداں دے جا وڑیا۔ اوہناں ہرن کٹھا تے کردے عیش بہاراں۔ شمس آکھیا، مرگان شیر دا مینوں دیو، میں اگے ڈھونڈدا پھریاں ڈھیر دیواراں۔ سیداں آکھیا، جا فقیرا، تیرے جیہے کیتی ڈٹھے نیں سر منا کے موڈھیاں تے چائی پھردے رہندیاں نت متاراں۔ شمس آہدا، اٹھ کے بھج وگ کٹھیا ہویا ہرنا تے میریاں مالکا جبدے سن پکاراں۔